نازل کیتا ہے؟ قرآن نازل کرنے والا کون؟ ایک قرآن دیا شانہ ایویں نہیں، ذرا غور کرنا، نازل کرنے والا کون؟ ذرا قرآن دا تعارف سن لو۔ اللہ فرماندے نے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ، نازل کرنے والا رب العالمین کون ہے؟ رب العالمین۔ اپا نماز پڑھنے الحمدللہ رب العالمین، تے جڑا قرآن آیا اے قرآن کیے ان ہوا الا ذکر للعالمین، جڑے سونے نبی دے آیا سونے نبی دی شان کیے وما ارسلناک الا رحمت للعالمین۔ قرآن پہلے مکے وچ آیا، مکہ کیے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ نازل کرنے والا رب العالمین، سارے جہانہ نو پالن والا کون ہے؟ رب العالمین۔ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ وسلم تے وہی کون لے کے آیا؟ اونچی بولو، بچے بھی یاد کر لیں، نازل کرنے والا کون؟ رب العالمین۔ لے کے آنے والا کون؟ روح الامین۔ کون ہے؟ السماوات والارض جاعل الملائکۃ رسولا اولی اجنحۃ مثنی وثلاث ورباع یزید فی الخلق ما یشاء۔ کیتا جن نے زمیناں نو پیدا کیتا، جن نے فرشتیاں نو بھیجیا، ڈیوٹیاں والا بنایا، رسولن ڈیوٹیاں تے بھیجن والا فرشتیاں نو بنایا۔ اے فرشتے کی نے جاعل الملائکۃ رسولن اولی اجنحہ، اے پراں والے فرشتے نے، فرشتیاں دے پر ہوندے نے، مثنا کسے دے دو پر نے، وربا کسے فرشتے دے چار پر نے۔ صاحب قرآن سونے نبی نے فرمایا میں جبریل امین نو اصلی شکل وچ ویکھیا، جبرائیل امین دے 600 پر، کنے پر؟ 600 پرسن۔ کسے فرشتے دے 2، کسے دے 3، کسے دے 4۔ تے قرآن لے کے آنے والے روح الامین دے کتنے؟ 600 پر۔ تنزل الملائکۃ والروح، رب العالمین نے فرمایا جس رات وچ قرآن آیا ہے اس رات فرشتے زمین تے آندے نے۔ تنزل الملائکہ، گل پوری ہو گئی سی، تنزل الملائکہ، فرشتے آندے نے، لیکن جبریل امین دی عظمت ویکھو، اللہ فرماندے نے والروح، روح الامین بھی آندے نے، جبریل بھی آندے نے، سارے فرشتیاں دا سردار فرشتہ جبریل قرآن لے کے آنے والا۔ ایک قرآن عربی زبان وچ آیا، بلسان عربی مبین۔ قرآن کیڑی زبان چاہے؟ عربی زبان وچ آیا، باقی ساری زبانہ اس زمینی نے، عربی زبان آسمانی ہے، باقی ساری زبانہ زمین تے بنیا، عربی زبان آسمانہ تو رب العالمین نے قرآن نازل فرمایا۔ قرآن مکے وچ آیا، مکہ بھی آلہ، قرآن مدینے وچ آیا، مدینہ بھی آلہ۔ نازل کرنے والا بھی آلہ، لے کے آن والا بھی آلہ، جڑی زبان وچ آیا او زبان بھی آلہ، جڑے مکے وچ قرآن پاک دیاں سورتاں پڑھیے نا، کسے سورت دے کے لکھیا ہوندہ ہے مکیہ،
کہ اے سورت مکے چ نازل ہوئی ہے تے اے سورت مدینے چ نازل ہوئی ہے. مکہ بھی آلہ تے مدینہ بھی آلہ. سارے نہیں بول دے. اللہ تانوں مکے لے جائے ہونتے بولو. اللہ تانوں مدینے لے جائے. اب کہو نا بابا جی مچل رہے نے تڑپ رہے نے, تسی بھی ایسی تڑپ دکھاؤ. اللہ تانوں مکے مدینے لے جائے. مکے تے مدینے دی کیا شان نرالی ہے. مکے تے مدینے دی کیا شان نرالی, کیا شان نرالی ہے. اوتے پھردا جی دی کملی کالی ہے. مکہ شہر نرالا تے مدینہ برکتاں والا ہے. کئی بندے ایویں ہی الزام لا دیندے نے اے مکے دی گل کردے نے مدینے دی نہیں کردے. میں کہنا مکہ بھی عظمت والا, مدینہ بھی عظمت والا. مکہ بھی شان والا, مدینہ بھی شان والا. مکہ بھی حرم, مدینہ بھی حرم. ایتھے بھی کرم تے اوتھے بھی کرم. مکہ شہر نرالا ہے, مدینہ برکتاں والا. آپا کہڑا نماز سے کھڑے ہیں ابھی اختلاف والی گل ہے, اونچی نہ پڑھو ہولی پڑھو. اونچی اوے اونچی آمین کہہ دیو. میں تو تواڈے واسطے دعا کر رہا ہوں. اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جا, ہر مومن کہو نا سارے, ہر مومن مکے جاوے. سونا مکہ شہر نرالا جتھے جمعہ کملی والا. اللہ سانو بھی صدقے اوتھے زمزم دے جام پلاوے. قرآن مکے وچ آیا مکہ بھی آلہ, قرآن مدینے وچ آیا مدینہ بھی آلہ. قرآن دا تعارف سننے والو رب العالمین نے فرمایا علی قلبک لتکون من المنذرین. اے میرے محبوب اے قرآن میں تواڈے دل تے نازل فرمایا. قرآن نو نازل کرنے والا بھی آلہ, لے کے آنے والا جبریل فرشتیاں چو آلہ. جڑی زبان وچ آیا او زبان ساریاں زباناں چو آلہ. مکے مدینے وچ آیا, مکہ مدینہ دنیا جہان